نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تكن لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. قال الله تبارك وتعالى في مقام آخر رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. قال النبي صلى الله عليه وسلم ثلاثة لا يدخلون الجنة العاق لوالديه والديوث والرجال. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته
يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى سارے پڑھ لو اللہم صلی علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد آمين ایڈیاں گوڑیاں جگ دے چھاواں لبدیاں نہیں جوڑ ایک بار تے ماواں لب دیاں نہیں ٹور جوڑ ایک بار تے ماواں لب دیاں نہیں پتر بھاویں ساری جہان تو مندے نے پر ماں پیوں آکھن سارے جگ تو چنگے نے پھر کسی تو انج وفاواں لب دیاں نہیں جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں ٹور جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں منہ چوں مندہ بون جے نکلے تو گدیاں چنگی ماڑی تھام تو ماواں روک دیاں مفت جویڈیاں نیک سلاواں لب دیاں نہیں ٹور جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں ماں دا یارو ایک دن بھی چھوڑا سینائے آپ ڈگنا آپ اٹھنا پینائے بسم اللہ بسم اللہ بسم اللہ پت بسم اللہ دیاں پھر صداواں لب دیاں نہیں ٹور جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں عزلتوں نے روگ پرانے اج دے نہیں ٹور جاون جد باپ تے مڑ کے
لب دے نہیں باپ دی ہلا شیری شیر بنا دیندی کانڈ تے تھاپی مار دلیر بنا دیندی باپ دی ہلا شیری شیر بنا دیندی کانڈ تے تھاپی مار دلیر بنا دیندی بابلا ورگے لاڈ دلا سے لب دے نہیں ٹر جاون جد باپ تھے مڑ کے لب دے نہیں باپ مرن تے ویڑے ویلے ہو جاندے جاندیاں جاندیاں کھلے بوے ٹو جاندے یارو کدی باپ گواچے لب دے نہیں ٹر جاون جد باپ تھے مڑ کے لب دے نہیں سب تو اچیاں سنگتاں نے یارو باپ دیاں جس دی وجہ تو مل دیاں زندگیاں آپ دیاں بابلا ورگے پیار دلا سے لب دے نہیں ٹر جاون جد باپ تھے مڑ کے لب دے نہیں تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا سے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانائے شب المولى کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دے سونے نبی دا نام سن کے کنجوسی نہ کریا کرو با آواز بلند درود پاک پڑھ کے دسیا کرو بھی اسی نبی پاک دے نوکر تے خادم تے غلاماں ایک وری درود پڑھو گے اللہ 10 نیکیاں 10 گناہ معاف جنت 10 درجے بلند اللہ 10 رحمتاں دا نزول کر دے جیڑا بندہ نبی پاک دا نام سن کے درود نہیں پڑھدا حدیث دی روشنی اندر ایسا بندہ لانتی کنجوس ہے بخیل ہے ایسے بندے دی دنیا آخرت برباد ہے جن دے سامنے آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم دا نام آیا تو اس نے آپ تے درود نہ پڑھیا اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم و مکرم بڑے بھائی محمد ساجد صاحب دا اور اس مسجد دے امام حضرت مولانا قاری امان اللہ صاحب دا اس مسجد دے خطیب اس مسجد دی انتظامیہ میرے محترم حضرت مولانا ثاقب ربانی صاحب
آپ احباب اور پردے چ بیٹھن والیاں میریاں ماما بہناں، اللہ تمام دی نیکی قبول کر کے سانو ساریاں نو قیامت والے دن اپنی رحمت دے نال اپنی عرش دا سایہ نصیب فرما دے۔ کل نفس ذائقۃ الموت، یقیناً ہر جان نے موت دا ذائقہ چکھنے۔ آمینہ دلال فرماندے نے اللہ نے موت تے ہی فیصلہ کر دینے، جنتی ہے یا جہنمی۔ اس واسطے اللہ کو دعا کریا کرو، اللہ تینو تیری عزت دا واسطہ خاتمہ بالایمان فرما۔ میرے محترم بزرگ حضرت عبد القدیر صاحب رحمہ اللہ، محترم بھائی ساجہ صاحب دے ابو جان، اللہ پاک انہاں دی قبر نو جنت دا ٹکڑا بنا۔ جنہ دے والدین زندہ نے اللہ خدمت کر کے جنت لین دی توفیق عطا فرما۔ ماں باپ دنیا تے جنت بھی نے تے جہنم بھی نے، عزت کرو گے تے جنت، ماں باپ دی نافرمانی کرو گے تے جہنم۔ آمینہ دلال نے فرمایا باپ جنت دا درمیانی دروازہ ہے تے ماں دے پیرا تھلے اللہ نے جنت نو رکھ دیتے۔ مانا مفہوم کہ امی ابے تو بغیر اللہ نے جنت اچھی بولے ہو، ثلاثۃ لا يدخلون الجنۃ العاق لوالدیہ، ماں باپ دا نافرمان بندہ وقت دا امام ہوئے، وقت دا خطیب ہوئے، مولوی ہوئے، نمازی ہوئے، مقتدی ہوئے، چودھری ہوئے، وزیر ہوئے، امیر ہوئے، غریب ہوئے، اللہ نے جنت نہیں دینی۔ قرآن پاک نو پڑھئے، اللہ نے قرآن پاک اندر کئی مقامات تے والدین دا تذکرہ فرمائے۔ جڑے مقام دی تلاوت میں آپ احباب دے سامنے کی تھی، اللہ کریم نے اس آیا مبارکہ دے شروع اندر اپنی عبادت دا حکم دیتے ہیں۔ اسی دنیا تے لین کی آیا عبادت کرن، اچھی بولو کی کرن؟ جڑی عبادت واسطے آئے ہو بولو، باقی چپ رہو، وہ کی کرن؟ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ اللہ فرماندا ہے مین کام میں تہاڈا عبادت، تانوں بھیجن دا مقصد یہ ہے عبادت۔ ایکم احسن عملا، عبادت تو فوراً بعد کرن والا پہلا کام امی ابے دی فرما برداری، امی ابے دی خدمت، والدین دی تابع داری۔ عبادت تو فوراً بعد کرن والا پہلا کام ماں باپ دی خدمت، ماں باپ دی فرما برداری۔ اللہ دی قسم جیڑا بندہ ماں باپ دی خدمت نہیں کردا ان دی عبادت بھی ان دے کام نہیں آئے گی۔ کونوں گلہ نہیں کردا، آمینہ دلال دی حدیث پاک ہے، میں آگے چل کے سناواں گا۔ نبی محترم جناب محمد رسول اللہ، تسی بس درود پڑھ دے جانے صلی اللہ ہو، پھر بلند بات نہ پڑھو، صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو، اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں رب کائنات دا قرآن
اللہ فرماتے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا کما ربیانی صغیرا۔ اللہ فرماندے نے لوگو عبادت کرنی ہے اللہ دی، اچھی بولو عبادت کرنی ہے۔ جنہوں اللہ نے زبان دی دی اپنے مالک دا نام لے لو، عبادت کرنی ہے اللہ دی، عبادت کرنی ہے۔ قیام عبادت ہے، رکوع کی عبادت ہے، سجدہ کی عبادت ہے، التحیات عبادت ہے، منگنا کی عبادت ہے، چکنا کی عبادت ہے، نظر و نیاز دینا لینا کی عبادت ہے۔ مسلمانوں اللہ فرماندے نے میری عبادت دے اندر کسے نو پائیوال نہیں بنانا، عبادت کرنی ہے تے میری کرنی ہے۔ نال ہی اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرماندے نے لوگو اپنے امی ابے نال پیار کرنا ہے، اپنے ماں باپ دا ادب کرنا ہے، اپنے ماں باپ دا احترام کرنا ہے، اپنے ماں باپ دی عزت کرنی ہے، اپنے ماں باپ تے احسان کرنا ہے، اپنے ماں باپ تے نیکی کرنی ہے۔ اللہ فرماندے نے الا ایاہ بالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما۔ اللہ فرماندے نے لوگو اے نیکیاں کرنیاں نے، جوانی وڑے بھی کرنیاں نے، لیکن اے بہتیاں نیکیاں، بہتا ادب بہتا احترام کرنا ہے۔ جدوں تیرے والدین بڑھاپے دی حالت اندر چلے جاون، جدوں تیرے امی ابے کولوں ٹریا نہ جاوے، جدوں تیرے والدین کسے کام دے نہ رہ جاون، جدوں تیرے والدین نو ریٹائرمنٹ مل جاوے، جدوں تیرے والدین منجی نال منجی ہو جاون، مسلمانوں اللہ فرماندے نے اما یبلغن عندک الکبر احدہما، دوویں مل جاون نعمت، او کلاہما کلی مل جاوے یا کلا مل جاوے نعمت۔ اللہ فرماندے نے اف ولا تنہرہما، اوے کائنات دے اندر زندگی گزارنے والو، ماں باپ بڑھاپے دی حالت اندر مل جانا اللہ دی قسم ہے گناہاں نو معاف کروان دا ذریعہ، اللہ دیاں رحمتاں حاصل کرن دا ذریعہ، اللہ دا قرب حاصل کرن دا ذریعہ، دنیا دے فتنیاں تو بچن دا ذریعہ۔ اللہ دی قسم دعاواں دا ڈیپو ہے، دعاواں دا ڈیپو۔ اور میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو اللہ فرماندے نے خدمت کرنی ہے، ہر ویلے کرنی ہے، لیکن جدوں بڑھاپے دی حالت اندر چلے جاون اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما۔ اللہ فرماندے نے جدوں تیرے ماں باپ بڑھاپے دی حالت اندر چلے جاون، 70 سال دی عمر ہو جاوے، 80 سال دی عمر ہو جاوے، 90 سال دی عمر ہو جاوے، جدوں تیرے ماں باپ ایک ایک گل نو بار بار دہراون، جدوں تیرے والدین غلطیاں کرن، جدوں تیرے والدین نقصان کرن، جدوں تیرے والدین بار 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 تینوں کام آکھن، اللہ فرماندے نے ادوں اپنے والدین دا بہتا ادب کرنا ہے، ادوں اپنے والدین نال بہتا پیار کرنا ہے، ادوں اپنے والدین نال بہتی عقیدت کرنی ہے، ادوں اپنے والدین نال بہتا شفقت دا معاملہ کرنا ہے۔ اپنے ماں باپ نو جھڑکا نہیں دینیا، اپنے ماں باپ نو بدتمیزی نال نہیں بلانا، اپنے ماں باپ دے سامنے اونچی نہیں بولنا، اپنے والدین نو اکھاں نہیں کڈنیاں، اپنے والدین دے سامنے بلند آواز اندر گفتگو نہیں کرنی۔ اللہ فرماندے نے تے بڑیاں گلاں نے، اللہ فرماندے نے اف ولا تنہرہما، میں تینوں اف کہن دی اجازت بھی نہیں دیندا۔ حضرت محمد
صلی اللہ نہیں پڑھتے صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو او مسلمانوں اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو اللہ فرماندے نے خوف تک نہیں کہنا اپنے والدین نو جھڑکا نہیں مارنی گا اپنے والدین دا نقصان ہو جاوے تے جتلانا نہیں افیو ولا تنہرہما وقل لہما قولا کریما جدوں بھی گل کرنی ہے مٹھے انداز نال گل کرنی ہے جدوں بھی گل کرنی ہے نرم انداز نال گل کرنی ہے جدوں بھی گل کرنی ہے ادب دے دائرے دے اندر رہ کے گل کرنی ہے جدوں بھی گل کرنی ہے نرم لہجے دے اندر گل کرنی ہے اللہ فرماندے نے مسلمانوں وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ جنہ دی امی ابے زندہ نے اللہ دی قسم قدر کر لو اپنے والدین دا ادب کر لو اپنے والدین دا احترام کر لو اللہ فرماندے نے لوگو اپنے بازوانوں پھیلا دینے دھیان میرے وال کرے ہو اللہ فرماندے نے وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ بڑی محبت نال پھیلا دینے بڑے پیار نال پھیلا دینے بڑی عقیدت نال پھیلا دینے بڑے احترام نال پھیلا دینے بڑی شفقت نال پھیلا دینے اپنے بازو پھیلا دینے نے اپنی ماں نو اپنے سینے نہ لا لینے اپنے باپ نو اپنے سینے نہ لا لینے اپنی ماں دا متھا چومیاں کر اپنے باپ دا متھا چومیاں کر اپنی ماں دے ہاتھ چومیاں کر اپنے باپ دے ہاتھ چومیاں کر اور سرگو دے والے اللہ دی قسم اللہ موقع دے وے اپنے والدین دے پیر چومیاں کر اپنے والدین دے پیر چومیاں کر سعادت دی بات ہے میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو اللہ فرمانے نے بازو پھیلا دینے نے اپنے برانوں پھیلا دینے اللہ اپنے والدین نو محبت نال اپنے سینے نہ لا لینے تی اللہ کو رو رو کے دعاواں کرنیاں نے وَقُلْ رَبِّ رَحَمُهُمَا كَمَا ربیانی صغیرہ اللہ میرے ماں باپ تے رحم فرما جی میں چھوٹے ہوندے ہاں میرے تے رحم کیتا کر دے اللہ میں غلطیاں کرتا رہا اللہ میں کمیاں کتائیاں کرتا رہا اللہ میں نقصان کرتا رہا اللہ میں لوکاں کولوں غلامی دواندا رہا میرے ماں باپ میرے گناہاں تے پردے پاندے رہے میرے ماں باپ میریاں غلطیاں نو اگنور کردے رہے اللہ میرے ماں باپ میرے باتیں پردے پاندے رہے اللہ میرے والدین لوکاں دے علامیاں دے باوجود منو صحیح کہیں دے رہے اللہ سونیا اج میں پیا دعا کرنا وا اللہ میرے والدین دیاں غلطیاں معاف کر دے اللہ میرے والدین دیاں کمیاں کتائیاں معاف کر دے اللہ میرے والدین دے گناہاں نو معاف کر دے اللہ میرے والدین تے رحم کر دے رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ہر نماز اندر پڑھیا کر ہر نماز اندر پڑھیا کر رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ربنا اغفر لی ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والو مسلمانوں آئیے میں نبی پاک دا اللہ اکبر اللہ فرمان تو آڑے سامنے رکھا اللہ دی قسمیں رونگٹے کھڑے ہو جاندے نے اکھاں کھل جاندیاں نے اللہ دے نبی اپنے ممبر پاک تے چاڑے نے میرے نبی نے ممبر دی پہلی پوڑی تے قدم رکھیا اللہ دے نبی نے فرمایا آمین دوجی پوڑی تے قدم رکھیا میرے نبی نے فرمایا آمین تیجی پوڑی تے قدم رکھیا میرے نبی نے فرمایا آمین صحابہ بیان کر دینے سونیا عجیب
بندہ دے ممبر تے چڑھن دا اگے بھی ممبر تے چڑھ دے ہو پر کدی آمین آمین نہیں آکھیا اللہ دے نبی جی آج ممبر دی پہلی پوڑی تے قدم رکھے ہے آمین تجھی پوڑی تے قدم رکھے ہے آمین تیجی پوڑی تے قدم رکھے آمین میرے نبی فرماندے نے بیلیو میں ممبر دی پہلی پوڑی تے چڑھے آواں اللہ نے آسمانہ تو جبریل نو بھیجے ہے جبریل نے 3 بددعاواں کیتیاں نے اللہ دے حکم نال مینوں آمین کہن دا حکم ہویا ہے اللہ دے حکم نال اللہ دے نبی فرماندے نے جبریل نے بددعا کیتی ہے اللہ سونیا اس بندے دی دنیا آخرت برباد کر دے اس بندے دی دنیا آخرت اللہ برباد کر دے اللہ دی ناک خاک آلود کر دے جن دی زندگی دے اندر تو بڑھے ماں باپ دی نعمت دیتی تو بڑھے ماں باپ دی نعمت دیتی تو والدین جیسی نعمت دیتی انہیں والدین دی خدمت کر کے تیرے کونوں جنت حاصل نہ کی دیاں وہ 101 دے رہنے والوں مسلمانوں اللہ دا واسطہ جے تھے ٹھہر کے سوچے ہو بددعا دا حقدار کون پیا بن دے جڑا خدمت صحیح نہیں کردا خدمت صحیح نہیں کردا خدمت صحیح نہیں کردا یعنی خدمت کر دے پر صحیح نہیں کردا اوے لوگو اتھے خدمت صحیح نہ کرنے والے واسطے بددعائے تے جڑا ماں باپ نو گالیاں دین دے جڑا ماں باپ دا گریبان پکڑ دے جڑا ماں باپ نو کروں تکے مار دے جڑا ماں باپ نو اولڈ ہو سندردن چھاڑان دے جڑا والدین نال گالی گلوچ کر دے جڑا امی ابے دا گریبان پکڑ دے جڑا والدین نو لوکاں دے سامنے ذلیل کر دے تانوں تشنیع دا نشانہ بنا دے والدین نو لوکاں دے سامنے جھوٹا کر دے ایسے بے ایمان دا کی بنے گا میرے نبی فرماندے نے سلاسۃ لا یدخلون الجنت العاق لوالدیہ اللہ نے اس بندے نو جنت نہیں دینی جنہاں اپنی ماں دا نا فرمانے جنہاں اپنے باپ دا نا فرمانے وہ لوگوں آئیے غور کیجئے کتے نمازہ برباد نہ ہو جاون کتے روزے برباد نہ ہو جاون کتے حج عمرے برباد نہ ہو جاون کتے صدقہ خیرات برباد نہ ہو جاوے کتے جہاد دیاں محنتاں ضائع نہ ہو جاون اللہ بھی قسم ماں باپ دا نا فرمان ماں باپ دا نا فرمان وقت دا بڑا وڈا مولوی ہووے وقت دا بڑا وڈا محدث ہووے وقت دا بڑا وڈا امام ہووے وقت دا بڑا وڈا خطیب ہووے اللہ دی قسم ہے اللہ ذلیل کر کے رکھ دین دے حضرت مولانا یوسف راجو والی رحمت اللہ علیہ ایک بڑا ہی پیارا واقعہ نقل کر دینے ہم دینے لوگوں اپنے علاقے دا بڑا وڈا شیخ الحدیث ہے اپنے علاقے دا بڑا وڈا مولوی ہے اپنے علاقے دا بڑا وڈا قاری ہے لوکانو قرآن پڑھان والا حدیث نا سبق سکھان والا جدو موت دا وقت قریب آئے ہندی زبان تو کلمہ جاری نہیں ہوندہ مر گئے کلمہ جاری نہیں ہوندہ اوہ لوگوں یار پہلی وفات تو بعد تزیت واسطے آئے نے تے آنکھیں دی بیگم نو کہنے نے نی بھینا تیرا بندہ تے بڑا ہی نیک سی تحجد پڑھنے والا ذکر اذکار کرنے والا وقت دا بڑا وڈا مولوی سی وقت دا بڑا وڈا امام تے خطیب سی لوکی دوروں دوروں علم حاصل کرنا دے سان نی بھینا پر مرن لگیا کلمہ نہیں پڑھیا گیا مرن لگیا کلمہ نہیں پڑھیا گیا اللہ اکبر اللہ بی بی رو پھیندی ہے تے رو کے آندی ہے ویرو اس بات اندر شک کوئی نہیں نمازی سی تہجد گزار سی قرآن دا قاری سی عالم دین سی ذکر اذکار کرنے والا سی پر اپنی ماں دا نافرمان سی اپنی ماں دا شان والدین اچھی بولو اپنی ماں دا جن اللہ نے طاقت دیتی ہے یاد کر لو ماں دا ماں دا نافرمان عالم دین بھی ہوئے تی اللہ مرن لگیاں کلمہ نصیب کردہ عالم دین العلماء
ورثۃ الانبیاء، نبیاں دے وارث علماء، اور اللہ دی زمین تے بہترین جماعت علماء۔ فرمایا میری امت دے تہجد گزار نیکوکار روزے دار، انہاں دا مقام علماء دے مقابلے چینج ہے جویں چاند دے مقابلے چ تاریاں دا مقام ہے۔ یعنی وڈے وڈے تہجد گزار ولی تارے نے تے عالماں نو اللہ نے چاند آکھیا ہے۔ حدیث مصطفیٰ جڑا کسے عالم دین دی زیارت کرنے واسطے کرو نکل دے، کردہ دروازہ بعد اندر پار کر دے، اللہ زندگی دے پچھلے گناہ پہلے معاف کر دیندہ ہے۔ اتنی شان، اتنا مقام مولوی دا، عالم دین دا، پر ماں دا گستاخ ہے، اللہ نے مرن لگیاں زبان تو کلمہ جاری ہون دیتا۔ تو تے میں کیڑے باغ دی گاجر مولیاں تہجد دی اذان کہندے پر ماں نو نہیں بلاندا، 5 ٹائم تکبیر اولا نال پہلی صف چ کھلو کے نماز پڑھ دے پر باپ نو نہیں بلاندا۔ ہائے ہائے، صحیح البخاری دا واقعہ، حضرت جریج رحمت اللہ علیہ کڈا بڑا ولی ہے، اور دنیا دے سارے ولی میں خبیب دی ولایت تو قربان کر دیاں کہ جن دی ولایت دی وجہ تو دودھ پیندہ بچہ بول پہ ہے، کہو سبحان اللہ۔ تاریخ پڑھو، عیسیٰ بولے مریم دے کہنتے، اترے بچہ بولے ہے جریج دے کہنتے، کڈا بڑا ولی ہوئے گا۔ ولایت اندر شک، اوہ اچھی بولو رب دیو ملنگو شک، پر ماں دی بد دعا لگ گئی ہے۔ واقعہ لمبا ہے تسی سنے ہیں، ماں ایک دن میرے نائی، 2 دن، تیجے دن آئیے تے منہ چو نکل گیا، جاوے خبیب انہاں چکر مرے نہ جنہ چکر کسے بدکارہ دا منہ نہ ویکھے۔ ساری بستی والیاں کو کٹ پہ گئی، ایڈا وڈا ولی 24 گھنٹے عبادت ہی کردا رہندا ہے۔ میں تے تو نماز وہ بھی کسے کام دی نہیں، 4 رکعتاں پڑھنیاں نے تے 4واں چ حساب کرنا ہے، تلاوت 6 مہینیاں بعد قرآن پڑھنے ہیں، پھر بھی ماں باپ دیاں نافرمانیاں، گستاخیاں، بے ادبیاں۔ اے جی میں تے ماں نو بلاندا ہی نہیں، وائے جمے تے لعنت، کیوں؟ اے ماں نے حصہ ونڈیا ہے تے چھوٹے نو بہتا دے چھڑے ہے، واہ چند مرلیاں پیچھے ماں نہ لڑے ہے، چند ٹکیاں پیچھے باپ نہ لڑے ہے۔ ہائے ہائے ہائے، اس ماں نال کہ جس ماں دے بارے نبی فرما رہے نے کہ تیری ماں دے قدمہ دے قریب اللہ نے تیری جنت نو رکھے ہے۔ حدیث ہے نبی پاک دی، صحابی کہندہ میں جہاد تے جانا ہے، فرمایا تیری ماں ہے؟ جی ہے، گھر جا۔ پھر آیا، فرمایا تینوں اگے بھی آکھے ہے گھر جا۔ پھر آیا، فرمایا لین کی جانا ہی؟ اے دل کر دے لڑاں، جسم چ خون دے فوارے نکلن، اللہ راضی ہوئے۔ کون راضی ہوئے؟ اللہ تو آڑے تے بھی راضی ہوئے، اچھی بولو کون راضی ہوئے؟ اللہ راضی ہوئے تے جنت مل جائے۔ میرے نبی مسکرا کے کہندے نہیں ہو جنت لینی ہوں؟ جی جنت لینی ہے۔ فرمایا جا گھر چلا جا، اللہ نے تیری ماں دے قدمہ دے قریب جنت نو رکھ دیتا ہے۔ نہ بولیو کو بھڑ کے لے جائے گا، سبحان اللہ۔ ہائے ہائے ہائے، ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں، ہوئے ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں۔ ہائے انہوں پوچھو، ہائے انہوں پوچھو، ہائے انہوں پوچھو جندے سر تے ماں نہیں۔ ہائے انہوں پوچھو جندے سر تے ماں نہیں۔ رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں، اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر
اوے دوجا کوئی نہیں جے نبی پاک ورگا دنیا داری دے سارے رشتیاں وچوں کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں جے ماں دے پیران دی خاک ورگا دو جاگیں اندر جے تو سکھ چاہنے اوہ سرگو دے والے آتیان کری دو جاگیں اندر جے تو سکھ چاہنے دسا عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہووے راضی اسے حال دے وچ تو جی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانو سی لیا کر جدوں تینوں سکون دی لوڈ ہووے اوہ پیر تو کے ماں دے پی لیا کر گود ماں دی ہے درس گاہ پہلی گود ماں دی ہے درس گاہ پہلی جتھوں زندگی دا نسب العین بن دے جتھوں ابو بکر عمر عثمان بن دے جتھوں علی تے پاک حسنین بن دے اوہ ماں ہووے جے سیدہ فاطمہ ورگی پھر پتر بھی سید حسین بن دے ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا جدے وچ دکھلاوے دی بات کوئی نہیں بعد رب رسول دی ذات نانو اچھی ماں دی ذات نانو ذات کوئی نہیں ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی جنہوں اپنی ماں نال پیارے پڑھ لو ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھا نہیں آئے انہوں پوچھو جندے سر تے ماں نہیں اللہ فرمانے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما رل کے پڑھ لو رب ارحمهما كما ربياني صغيرا جنہ دیاں زندہ نے وہ بھی پڑھیا کرو جنہ دے والدین ٹر گئے نے وہ بھی پڑھیا کرو رب ارحمہما پڑھو ایک باری رب ارحمہما آج پڑھو گے کل نو ساڑھے واسطے بھی کو پڑھے گا والدین اللہ دی قسم تیرے گھر دے اندر دو ایسے پیر نے کہ جنہ دے بارے تو سینے دے ہاتھ مار کے کہہ سکنے کہ میرے پیر دعا کرن تے اللہ رد کردہ لے آؤ دنیا دا کوئی پیر کوئی مولوی کوئی فقیر کوئی امام کوئی خطیب جن دے بارے کوئی دعویٰ کرے بھی یہ دعا کرے تے اللہ رد نہیں کردہ پر امی ابا کیوں جی امی ابا مولوی صاحب دعا کر دیو میرے پیپر نے کاری صاحب دعا کر دیو اور لوگاں دے ترلے مارنے باپ دے ہاتھ چوم کہنا نہیں پے گا خود ہی کر دے گا شتے بے دے پیر چوم خدا دی قسم کدی کان لا کے سنی اپنے واسطے بعد اندر مانگ دے تے تیرے واسطے پہلے مانگ دے باپ ہاں خدا دی قسم اللہ نے فطر دی طور تے باپ اور ماں دے دل وچ اولاد دا پیار رکھے ہے جڈا مرضی ظالم ہوئے ابا جڈا مرضی ظالم ہوئے ماں پر جدو اولاد دی واری آندی ہے موم ہو جاندے ہیں
اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں اللہ دے نبی علیہ السلام نال پیار کرنے والوں اللہ دی قسم ہے اللہ نے ماں باپ دا رشتہ ہی منفرد بنایا ہے دنیا کائنات پھر لو والدین جیسا رشتہ نظر نہیں آئے گا والدین جیسیاں وفاواں نظر نہیں آن گیاں والدین جیسا خلوص نظر نہیں آئے گا والدین جیسا پیار نظر نہیں آئے گا او مسلمانوں ماں تے مائیں اللہ دی قسم اللہ نے باپ دیاں بڑی عظمتاں رکھیاں نے کر لے خدمتاں اگر ماں زندہ ہی تے کر لے اگر باپ زندہ ہی تے کر لے اللہ دی قسم بعد اندر رونا تیرے کم نہیں ہوانا دنیا دی جیڑی چیز چاہی دیو اپنی ماں نو کہہ دعا کر دے اپنے باپ نو کہہ دعا کر دے آخرت اندر جیڑی چیز چاہی دیو اپنی ماں نو کہہ دعا کر دے اپنے باپ نو کہہ دعا کر دے او مسلمانوں اللہ دی قسم ہے پتر جنہ مردی نا فرمان ہوئے پتر جنہ مردی گستاخ ہوئے پتر جنہ مردی گناہگار ہوئے پتر جنہ مردی سیاکار ہوئے پتر جنہ مردی بدکار ہوئے لیکن باپ دے دل وچوں اولاد دیاں محبتہ ختم نہیں جے ہوندیاں نہیں اعتبار حضرت نوح علیہ السلام دی سیرت نو پڑھیے نبی نوح علیہ السلام دا واقعہ پڑھیے اوہ لوگو اللہ دا برگزیدہ پیغمبر ہے اللہ دا برگزیدہ رسول ہے جندے بارے رب کائنات نے فرمایا اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ أَنْ أَنذِرْ قَوْمَكَ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَهُمْ عَذَابٌ أَلِيمٌ قَالَ يَا قَوْمِ إِنِّي لَكُمْ مِنْهُ نَذِيرٌ مُبِينٌ اوہ لوگو کلے کلے بندے پیچھے دوڑ کے اللہ دی توحید آباد کرنے والا لوگی حال چلان دینے گھڑیاں پہ بے کے نبی نوح نال دوڑ کے تبلیغ کر دے 950 سال اچھی بولو کنے 100 سال 950 سال نبی نوح نے اللہ دی توحید دا پیغام پہنچایا اوہ سرگو دیوالے رب دیاں مردیاں ویکھے ہو نبی نوح لوگانو تبلیغ کر دے تے نبی نوح دا جوان پتر کنان حضرت نوح نو مذاق کر دے حضرت نوح نو ٹھٹھے کر دے حضرت نوح نو تانو تشریح دا نشانہ بنا دے حضرت نوح کشتی بنا رہے نے تے حضرت نوح دا جوان بیٹا مشرکاں دے نال رل کے دشمناں دے نال رل کے حضرت نوح نو مذاق کر دے حضرت نوح علیہ السلام اوہ لوگو نبی نوح دے دل تے کی گزر دی ہوئے گی نبی نوح دے دل تے کی گزر دی ہوئے گی میں 950 سال تبلیغ کی تھی پر میرا پتر میرا ہی مذہب اڑائی جاندہ ہے مینوں تانوں تشریح دا نشانہ بنائی جاندہ ہے دشمنہ دی صاف اندر کھلوتا ہے اللہ بھی قسم اٹھا کے کہنا وہاں مسلمانوں مسجد دا مولوی ہوئے مسجد دا امام ہوئے پتر ہمارا گردی کرے لوکی گلاں کر دینے مولوی دیاں کھانیویاں ہو جاندیاں نے امام دیاں کھانیویاں ہو جاندیاں نے نبی نوح دے دل تے کی گزر دی ہوئے گی جدوں جوان پتر دشمنہ نہ رل کے نبی نوح نو مذاق کردہ ہوئے گا اوہ لوگو انہاں کو دھون دے باوجود زمین نے پانی چھڑیا آسمانہ تو پانی نازل ہویا کشتی پانی دے اندر ترن لگ پئی حضرت نوح علیہ السلام کشتی دے اندر نے تے اپنے پتر نو آواز مار کے آندے نے اوہ پترا اجے بھی ٹیمی میری کشتی دے اندر آ جا شان والدین شان قرآن انیاں نافرمانیاں دے باوجود ابا پھر کی کہہ رہے ہیں پترا اجے بھی ٹیمی کشتی چے آ جا تے کنان اگوں آ سکے کہندہ ہے ابا کوئی گل نہیں او پہاڑ بڑیاں بلندیاں والے میں او پہاڑ تے چڑھ جاواں گا اتھے پانی نہیں آئے گا ادھروں پانی دی چھل آئیے کنان نو پانی دی اندر غرق کر کے لے گئی باپ تے پھر باپ ہی ہے
نال ہی ہاتھ چک لے اللہ میرا پتر اللہ فرما دے نے نو ہن چپ کر جا ہن بولی نا تے نہ اپنے پتر واسطے کچھ منگی نہیں تے میں تیرے نال ناراض ہو جاواں گا کیوں تیرا پتر مشرک ہے تو موحد ہے مشرک تے موحد دا جوڑ رلدا اچھی بولو توحید والے رلدا اللہ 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 میں قربان جاواں مسلمانوں انہاں کو جھون دے باوجود بھی حضرت نوح علیہ السلام نے دعا واسطے ہاتھ چکے نے اللہ نے منع کیتا ہے تے منع ہوئے نے اللہ اکبر اللہ باپ دے دل اندر پیار دا پیار باپ دے دل اندر بیٹے دا پیار ویکھنا ہے نبی یعقوب نو ویکھو اوے لوکو حضرت یوسف دی جدائی اندر نبی یعقوب اینا رویا ہے کہ رو رو کے اکھاں دا نور ہی چلا گیا وَبِيَزَّتْ عَيْنَاهُ حضرت یعقوب دی اکھاں دا نور چلا گیا حضرت یعقوب اکھاں تو نبی نے ہو گئے اپنی اولاد دی جدائی دے غم اندر اور مسلمانوں ایتے نبی یعقوب دیاں گلانے آؤ میں آمینہ دے لال محمد صلی اللہ نہیں پڑھ دے صلی اللہ علیہ وسلم نا اللہ اکبر اللہ سیرت آپ دی آپ دے سامنے رکھا میرے نبی مسجد نبوی دے اندر نے صحابی رسول بھجیاں آیا آکے آندے سونیا ابراہیم دی طبیعت بگڑ گئی ہے ابراہیم کون ہے میرے نبی دا بیٹا 3 سال دی عمر ہے ایک لوہار دے کر پرورش پا رہے ہیں اللہ دے نبی جلدی نال گئے نے ابراہیم نو اپنی گودی دے اندر اٹھایا 3 سالہ دا ابراہیم ہے اوے بچیاں والے پوچھو اس باپ کوڑوں جندہ بچہ بچپن دے اندر ٹر جاندے میرے نبی دا ابراہیم انج کر کے میرے نبی نے چکے ابراہیم تڑپڑے نے روح پرواز کر رہی ہے تے میرے نبی رو رو کے کہنے نے کہ اِنَّا لِلَّهِ وَإِنَّا ہائے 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 اللہ دے نبی دی داڑھی آنسوان نال بھر گئی صحابہ کہندے نے سونیا تسی بھی روندے ہو فرمایا میں رون تو منع تے نہیں کرتا فطرت دی بات ہے رونا آ جاندے اتھے قائد عقیدے دی بات بھی سن لو اے سوشل میڈیا تے سنیا جے نا پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ کو ایک بی بی آئی تو اس بی بی نے آکے آکھیا جی میرا بچہ مر گیا تے ایک سی مینوں واپس چاہیے پیر صاحب نے چھلانگ ماری آسمانہ تے گئے اور روحاں والا تھیلا کھول کے اتے ہی کھلار دیتا اس دن جننے فوت ہوئے سن سارے زندہ ہو گئے کہو استغفر اللہ جنہوں اللہ نے زبان دیتی ہے پڑھ لو استغفر اللہ کروڑاں پیر عبدالقادر جیلانی ہون تے میرے نبی دی جتی دی خاک دے برابر بھی میرے نبی دا اپنا بیٹا آپ دے ہتھاں چو روح پرواز کر رہی ہے شان پیغمبر کیوں جی اللہ دے نبی روک سکے اچھی بولے ہو اللہم لا مانع لما اعطیتا ولا موتی لما منعتا اللہ عطا کرے تے روک کوئی نہیں سکتا اللہ روک لوے تے کوئی عطا نہیں کر سکتا اللہ دے نبی رو رہے ہیں اللہ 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 میں قربان جاواں گل دور نہ چلی جائے او مسلمانوں اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والو اپنے والدین نو جھڑکا نہ ماریا کرو اپنے والدین دے سامنے اونچی نہ بولیا کرو اپنے والدین نال زبان درازیاں نہ کریا کرو اپنے والدین نو مجلساں چ جھوٹا نہ کریا کرو کتے اللہ دی ناراضگی دا سبب نہ بن جائے حدیث مصطفیٰ سناواں اللہ دے نبی دا صحابی ہے میرے نبی علیہ السلام دے کول آیا آ کے آندے سونیا
میرے ماں باپ قربان جاون اللہ دے نبی جی میرا بڑھا باپ ہے اللہ دے نبی جی میرا بڑھا باپ ہے میں کمائیاں کر کے لے آنا وا میرا باپ میرے مال نو گجار دیندا ہے میرا باپ میرے مال نو ضائع کر دیندا ہے میرا باپ میرے مال نو خرچ کر دیندا ہے او مسلمانوں اللہ دے نبی فرماندے نے اپنے باپ نو نال لے کے آ اے جوان اپنے باپ نو نال لے کے آیا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا بابا اللہ دے نبی حکم ہوئے فرمایا اپنے پتر دا مال اجاڑنا ہے اپنے پتر دا مال خرچ کرنا ہے او سرگو دے والے اللہ دا واسطہ جے توجہ نہ سنے ہو اپنی جیب دے بٹن اپنے باپ واسطے بند نہ کری نہیں تے اللہ دی قسم ہے رب دی رحمت دے دروازے بند ہو جان گے تیرے باپ نے محنتاں کر کے تیرے باپ نے مزدوریاں کر کے تیرے باپ نے ریڑیاں تک کے تیرے باپ نے پٹھیاں تے کام کر کے تیرے باپ نے زمینداراں کر کے تینوں انجینئر بنایا تینوں پروفیسر بنایا تینوں ڈاکٹر بنایا اللہ اکبر اللہ تینوں ایس ایچ او تے میجر تے جرنل تے کرنل بنایا تینوں وکیل تے جج بنایا تینوں امام تے خطیب بنایا اور نوجوانہ آج جیڑیاں ڈگریاں لئی پھرنے تیرے باپ دیاں محنتاں نے تیرے باپ دیاں دعاواں نے تیرے باپ دیاں مزدوریاں نے اپنے باپ دا ہاتھ نہ روکی اپنے باپ نہ زبان درازی نہ کری نہیں تے اللہ دنیا آخرت دے اندر ذلیل کر دے گا اے نوجوان میرے نبی پاک کو آیا میرے نبی نو شکایت کر دے نبی پاک نے بابے نو سوال کیتا اوے بابا اپنے پتر دا مال کتے خرچ کرنے اے بابا رو پیندے تے رو کے آندے سونیا میں مال کتے خرچ کرنے میں تینیاں پہنا تے خرچ کرنا ماں یا اپنیاں پہنا تے خرچ کرنا ماں اللہ دے نبی محمد صلی اللہ علیہ وسلم فرمانے نے اوہ نوجوانہ ایتے جگہ بالکل ٹھیک ہے خرچ کرنے والی جگہ اپنے باپ دا ہاتھ نہ روکیا کر اپنے باپ نو خرچ کرنے دیا کر او مسلمانوں اے بابا بھی جا رہے ہیں اے نوجوان بھی واپس جا رہے ہیں اللہ نے میرے نبی نو وحی دے ذریعے پیغام بھیجیا میرے سونیا اس بڑھے بابے نے اپنے نوجوان اپنے نافرمان پتر دی اللہ اکبر اللہ نافرمانیاں تے اپنے دل دے اندر کچھ شیر لکھے ہوئے نے جڑے شیر صرف بابا ہی جان دے اللہ دے نبی علیہ السلام نے آواز ماری اوے بابا اللہ دے نبی حکم ہوئے فرمایا بابا جڑے شیر اپنے دل دے اندر لکھے ہی مینوں بھی سنا دے اللہ دے نبی علیہ السلام دی یہ گال سن کے بابے دیاں چیخاں نکل پئیاں آندے سونیا میں دے اگے ہی تانوں سچا نبی ماننا وا اج میرا ایمان مزید پختہ ہو گئے کیونکہ جڑے شیر میں اپنے دل دے اندر لکھے نے یا میں جاننا وا یا میرا اللہ جان دے میرا پتر تے جگہ جگہ جا کے مجلساں دے اندر رشتہ داراں دے اندر یاراں بیلیاں دے اندر کاروباریاں دے اندر جا کے میریاں غیبتاں کر دے میریاں چگلیاں کر دے میریاں نافرمانیاں کر دے میریاں شکایتاں کر دے پر سونیا جیویں دا بھی ہے میں دے بارے کدی کسی نال گل نہیں کی تھی پر تسی اللہ دے نبی ہو تسی مینوں آرڈر دے رہے ہو اللہ دے نبی میں تانوں شعر سناواں میں تانوں انہاں شعراں دا ترجمہ سناواں او مسلمانوں اے بابا رو پیندے تے رو کے کہندے سونیا ایک بندہ درخت لگاندے چھوٹا جہا پودا لگاندے اس پودے نو گوڈی کر دے پودے نو پانی دیندے پودے دی پرورش کر دے پودا جوان ہو جاندے ایک درخت دی صورت اختیار کر لیندے مسلمانوں جدوں درخت بن جاندے یا تیوں درخت دا پھل کھاندے یا درخت دی چھاویں بیندے یا درخت نو کٹ کے لکڑیاں دا بالن بنا لیندے
کہندا ہے اللہ دے نبی جی میں اپنے پتر نو بڑیاں محنتاں نال پالیا اپنے پتر نو بڑیاں مشقتاں نال پالیا پر سونیا میرا پتر پھل دینا تے دور ہے میرا پتر چھاویں بیٹھنا تے دور ہے میرا پتر تے جلان دے کام بھی نہیں آیا لکڑیاں دے کام بھی نہیں آیا میرے نبی نے زور نال اس نوجوان دے سینے تے اپنا ہاتھ ماریا اللہ دے نبی رو رہے نے فرمایا جوانا آج تو بعد اپنے باپ دی شکایت نہ کری تیرا مال تیرے باپ دا جویں چاہویں خرچ کرے تو اپنے باپ نو روک نہیں سکتا اللہ فرمانے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني وقل رب ارحمهما كما ربياني صغيرا جنہ دے امی ابو زندہ نے قدر کر لو قدر کرو خدا دی قسم جڑا باپ دی نافرمانی کردہ اللہ انہوں دنیا تے ذلیل کر کے رکھ دیندہ ہے ساڑھے علاقے دا واقعہ سچا ظہر دی نماز تو بعد دا ٹائم ہے دو نوجوان میرے کو آئے میں انہوں دے پنڈ 2-4 وری تقریر کر کے آیا قاری صاحب کوئی وظیفہ دسو حالات بڑے ٹیٹ نے چنگا بڑا زمیندار ہاں پر دن با دن ڈول ہوندا جا رہے ہیں میں کہا پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ تسی بھی ایک باری پڑھو لا حول جنت دے خزانیاں چو خزانے فرمایا 99 بیماریاں تو اللہ شفا دیندا ہے سب تو چھوٹی بیماری غم تے فکر دی بیماری جنہیں مرن لگیاں پڑھ لے اللہ نے جنت ضرور عطا کرنی ہے لا حول ولا قوت الا باللہ اللہ جی کو اور دسو میں کہ استغفار کریا کرو فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا اللہ معاف کرنا ہے يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ گل لمبی ہو جائے جی اور دسو میں تسی کیتا کی ہوئے ایڈے ایڈے وڈے وظیفے اندہ قاری صاحب ایک گل کرنی ہے کرن نو دل بھی کر دے تے نہیں کردا پر میں کرنی ضرور ہے میں کیا کرو اندہ قاری صاحب میرا بڑھا باپ بڑی سخت طبیعت دا مالک جدوں دل کرنا میری امی نو مارنا جدوں دل کرنا میری ماں دا سر پاڑ دینا ایک دن میرے باپ نے میری ماں نو ماریا آندے قاری صاحب اسی دوواں پراواں نے رل کے اپنے باپ دا گربان پکڑ لیا اپنے باپ دا سر پاڑ دیتا اپنے باپ نو زمین تے دھکا مار دیتا 1 سال نہیں بلایا 1.5 سال نہیں بلایا قاری صاحب ایک دن میرے باپ نے مینوں آواز ماری پترا میری گل سن میں سنیاں نے سنی کر دیتی میں واپس آیا ہاں میرے باپ نے میرا گوٹ پکڑ لیا میں اپنے باپ کو اپنے گوٹ نو چٹکا مار کے چھڑا لیا میرے باپ نے اکھاں نیویاں کیتیاں تے رون لگ پیا آندے مولانا 2 دن گزرے نے میرا باپ مر گیا 2 دن گزرے میرا ابا آندہ ہن نکراں بے بے رونا وہاں بھی انہیں کہنا کی سی گوٹ پھڑ کے بلاندہ سی کہنا کی سی آندہ قاری صاحب او دن جاوے آج دا دن آوے مصیبتاں ساڈا مقدر بن گئیاں جڑے پرا نے نار رل کے ماریا سی او 302 دے کیس اندر عمر قید جیل چلا گیا خدا دی قسم سچا واقعہ میں اندر جدو دا ابا مریا میں رات نو سو کے نہیں ویکھیا کیوں اندر ڈرونیاں خواب آندیاں نے اللہ نے نیند دا مزہ ہی کھولے اللہ نے رات دا سکون ہی کھولے ڈرونیاں خوابا
کدی میں نہر چ گوتے کھا رہا، کدی میرے مگر پولیس لگی ہے، قاری صاحب میں کی کراں؟ میں کہو رب دیا بندیا، ابا ناراض کر دیتا ہی، تو نبی پاک دا فرمان نہیں سنیا، جندے تے باپ راضی اوندے تے رب راضی، تے جندے تے باپ ناراض ہے اوندے تے رب۔ قدر کرو، قدر کیوں؟ میں روندے ویکھے نے بڑے بڑے، جیوندے باپ نے پانی منگیا تے پانی نہیں دیتا، باپ مر گیا تے منجی نہ لپڑ لپڑ روندے نے، جی میں ہی دینا بہتا پیار ہی کو نہیں سی کرتا۔ جیوندے دی قدر کر، اللہ دی قسم تیرا پیو ستا ہوئے رات نو کھیس پراں کر کے نا تے پیو دے پیر چومیا کر، ویکھی تینو سکون کننا ملدا تے اللہ دنیا چ عزتاں کنیاں عطا کرتا۔ باپ مرے اوے سر ننگا ہووے، اتے ویر مرن اوے بیڑا ویلا ماں مرے، اوے محمد بخشا اتے مک جاندا جے میلا ماں مرے، اوے سر ننگا ہووے اتے ویر مرن، اوے کانڈ خالی باپ مرے، اوے محمد بخشا اتے کون کرے رکھوالی۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اللہ جنہ دے امی ابو زندہ نے خدمت کرن دی توفیق عطا فرما، جنہ دے والدین ٹر گئے اللہ قبرانو جنت دا ٹکڑا بنا۔ یا اللہ تینوں تیری عزت دا واسطہ ساڑھے محترم بھائی ساجد صاحب دے ابو بزرگ عبدالقدیر صاحب، اللہ انہاں دی قبر نو تحت نگاہ وسعت عطا فرما۔ اللہ کریم اس پنڈ دے جتنے بھی توحید پرست وفات پا گئے اللہ تمام دیاں قبراں تحت نگاہ وسعت عطا فرما۔ حضرت آدم تو لے کے ہن تک جتنے توحید پرست وفات پا گئے اللہ تمام دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا۔